بسم اللہ الرحمن الرحیم۔ بلا تاخیر دعوت خطاب دیاں گا محترم جناب فضیلت الشیخ مقرر شیری بیاں وائز شیری بیاں قاری قرآن حضرت مولانا قاری عبدالصمد صاحب حفظہ اللہ تعالی۔ قاری عبدالصمد صاحب۔ وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری باری لگتا ہے نیند آ گئی ہے کافی، سارے تھکے تھکے بیٹھے ہو، زیادہ دیر نہیں لگاواں گا۔ انشاءاللہ استاد محترم کا خطاب ہو گیا ہے اور انہوں تو بعد بولنا بھی اسی طرح ہے کہ جس طرح سورج دے اگے ڈیوا چک کے بندہ پھیرے اور انہوں آکھے کہ میری چانن جڑا روشنی زیادہ ہے۔ انشاءاللہ مختصر جا وقت لواں گا تے اپنی گفتگو نو ختم کراں گا انشاءاللہ، اور پر شرط ہے کہ تسی جاگدے رہنا ہے، اور تاک رات بھی ہے، اور تاک رات دے اندر تے ویسے بھی پوری رات عبادت کرنی چاہیے، قرآن دی عزیاں گلاں ہون، قرآن پڑھیا جائے اور قرآن نو سنیا جائے تاکہ اللہ رب العزت بھی سڑ تو راضی ہو جائے۔ حقیقت گل دے اندر بہت گناہ گار ہاں تے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور تسی احباب نو جاگ کے سنن دی توفیق عطا فرمائے۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ ہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ فقال اللہ تبارک و تعالی فی القرآن المجید، اعوذ باللہ من الشیطان الرجیم، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ صدق اللہ العظیم۔ تمام قسم دی حمدہ ثناواں بڑیائیاں کبریائیاں میرا تے تہاڈا منہج مسلک عقیدہ کہ اے سب کچھ اللہ رب العزت دی ذات واسطے، او خالق مالک رازق داتا جنہیں حضرت انسان نے اشرف المخلوقات بنایا، ادھر رزق دا بندوبست فرمایا اور انسان تے کاروبار کر کے محنت مزدوری کر کے اپنے لئی رزق کماؤندے نے، لیکن ذرا بندہ چاہتی پاوے کہ کس طرح کیڑے مکوڑے اللہ انہوں نے بھی رزق دیندا ہے، اور اس تو علاوہ جانوراں تے نظر پاؤ اللہ نے انہوں دے رزق دا بھی بندوبست فرمایا، سمندراں دے اندر پانی دی گہرائیاں دے اندر زندہ رہن والی مخلوقات اللہ نے انہوں دے رزق دا بھی بندوبست فرمایا ہے، اور اللہ رب العزت دے حضرت انسان تے بے شمار احسانات نے، انہاں چو اللہ دا بہت بڑا احسان، اور میں اگر اس طرح کہاں تو اے حق اور یقینی بات ہی ہوئے گی کہ اللہ دا سب تو بڑا احسان اگر حضرت انسان تے ہویا ہے تو وہ احسان اے ہے کہ اللہ رب العزت نے اپنے آخر الزمان پیغمبر احمد مصطفیٰ احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دنیا تے مبعوث فرمایا اور آخر الزمان پیغمبر بنا کے بھیجیا، اور اس دے نال نال اللہ رب العزت نے پاک پیغمبر نو رحمت بھی بنا کر کے بھیجیا۔ سامعین، نبی مکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی تعریف دے اندر اگر کوئی وڈیرا گل کرے تو اسی یہ آکھیے کہ دی گل چ مبالغہ ہو سکتا ہے، اگر خالی مولوی اپنے طور تے گل کرے اسی یہ گل آکھ سکنے ہاں کہ مولوی صاحب داد لین واسطے لوگوں دا دل دو لوگوں دا دل جتن لئی
اتنی بڑا چڑھا کے گل کرتے ہیں، لیکن اللہ رب العزت دا اگر قرآن پاک پیغمبر دی شان اندر بولے پھر او دے اندر کسے قسم دا کوئی شک نہیں، کیونکہ میرے اللہ نے قرآن دے نوٹ دے اندر جس طرح کوئی کتاب پڑھو، کتاب دے شروع دے اندر ایک نوٹ لکھیا جاندہ ہے، اس کتاب کی کتابت کے اندر کسی قسم کی کوئی غلطی رہ گئی ہو، کسی قسم کی کوئی بھی کمی رہ گئی ہو تو اس نمبر پر رابطہ کرے تاکہ اس غلطی کو دور کیا جائے۔ لیکن میں قربان جاواں، میرے اللہ نے اپنے قرآن کریم دے اندر اس نوٹ دے اندر کی لکھیا، اللہ دا قرآن بولدا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، کہ اللہ دی اس کتاب دے اندر، اللہ دے اس کلام دے اندر، اللہ دے اس قرآن دے اندر کسی قسم دا کوئی بھی شک نہیں، کسی قسم دا کوئی بھی آواز نہیں آئی، یقین ہے، ایمان ہے کہ قرآن دے اندر کسی قسم دا کوئی بھی۔ پھر قرآن کریم پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اندر بولیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی تہاڈے واسطے اسوہ حسنہ ہے۔ اور پھر قربان جاوا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہ جنہوں نے پاک پیغمبر دی زندگی نے جس طرح دیکھیا، جس طرح عمل پاک پیغمبر نے کیتے، صحابہ نے سارے عمل اسی طرح نوٹ کر لے اور انہاں تو بعد اگے ٹرانسفر ہوندے ہوندے اج ساڈے تک پہنچ گئے۔ اور وہ پہنچے کس طرح؟ کچھ تو میرے اللہ نے قرآن کریم دے اندر اور جنہ دی تفسیر، جنہ دی وضاحت نہیں ہوئی، اور اللہ دے پاک پیغمبر دے فرامین دی صورت دے اندر آج ساڑھے تک وہ پہنچ گئے اور موجود نے اور محفوظ نے۔ اور انما العلماء ورثۃ الانبیاء، کہ علماء اے انبیاء دے وارث نے، اور پھر وارث دا یہ حق ہویا کرتا ہے کہ وراثت دی حفاظت کیتی جائے، وراثت دا حقدار وہی ہویا کرتا ہے جڑا حقیقت دے اندر وراثت دی حفاظت کرنا جاندا ہے۔ اور اللہ دی قسم اٹھا کر کے کہنا آج بھی علماء حق موجود نے، اور بالکل جس طرح صحابہ نے پاک پیغمبر دے فرامین دی حفاظت کی تھی، کٹ گئے، مر گئے، اپنی اولاداں نو قربان کر دیتا، نیزیاں تے چڑھنا انہوں نے گوارا کر لیا، انہوں نے تلواراں نو اپنے سینے تے برداشت کر لیا، لیکن میرے پاک پیغمبر دے فرمان دے اندر کسی قسم دی کوئی کمی نہیں آن دیتی۔ تابعین دی زندگی اٹھا کر کے دیکھ لو، کتے امام احمد بن حنبل نظر آندے نے جنہاں تے اتنی تکلیفاں آئیاں، جنہاں نو اتنے کوڑے لگائے گئے، لیکن پھر بھی ڈٹے رہے اور پہاڑ بن کے دشمنوں دے سامنے اور اس طرح چٹان بن کے ڈٹے رہے، لیکن پھر بھی ٹس تو مس نہیں ہوئے، حفاظت کی تھی۔ اس تو علاوہ امام ابن تیمیہ کس طرح دشمنان حق دے خلاف کس طرح اپنی زبان، اپنی آواز دے نال جہاد کرتے نظر آندے نے، کتے اپنے قلم دے نال جہاد کرتے نظر آندے نے، کتے تلوار پکڑ کے میدان قتال دے اندر جہاد کرتے نظر آندے نے۔ اور آج بھی علماء حق موجود نے جڑے بالکل انہاں ائمہ دی سیرت تے عمل کردے اور صحابہ دے نقش قدم تے چلتے نظر آندے نے، اور پاک پیغمبر دے فرامین انہاں دی حفاظت کرتے ہوئے نظر آندے نے۔ حضرات سامعین، یہ چیز بیان کرن دا، یہ گل بیان کرن دا میرا ایک مقصد ہے کہ رمضان المبارک دا مہینہ ساڑے ذہنہ دے اندر ایک گل آندی ہے کہ جدو بھی سپیکر کھولیا جاندہ ہے، جدو بھی خطبہ جمعۃ المبارک دے اندر ایک خطیب روزے دی حالت دے اندر پونا گھنٹہ دے جمعہ پڑھاندا ہے، وہ خطبہ ارشاد کرتا ہے، لیکن اسی لوگ انہوں سننے ضرور ہاں لیکن اس تے عمل نہیں کرتے، انہوں مننا ساڑے لئی گوارا نہیں۔ اگر بندے تک ایک گل پہنچ جائے اور ہوئے بھی پاک پیغمبر تا فرمان، اور پھر فرمان بھی ایسا کہ رب دا قرآن کہے وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ،
ਉਹ ਪੈਗੰਬਰ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ। ਇਹ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲਦਾ, ਬਲਕਿ ਬੋਲਦਾ ਕੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਇਹਦੀ ਤਰਫ ਵਹੀ ਕਰਦਾ ਹੈ, ਜਿਹੜੀ ਇਹਦੀ ਤਰਫ ਵਹੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, पाक पैगंबर सिर्फ वही गल इरशाद फरमाते ने। और फिर इमाम खतीब पौने घंटे का जुमा पढ़ाए या 1 घंटे की तकरीर होए या पूरी रात तकरीर का सिलसिला जारी रहे, लेकिन साडे कन्ना ते फिर भी जू टस तो मस ना होए। कहते ने जमीन जुम्बश आसमां जुम्बश गुल खां न जुम्बश, कि जिस तरह गुल खां जम गया अज ता मुसलमान भी उसी तरह जम गया। अगर वो मर्द है ता भी, अगर औरत है ता भी, अगर बच्चा है फिर भी, अगर जवान है फिर भी, अगर बूढ़ा है फिर भी, पाक पैगंबर का फरमान आ गया, साडे लिए वाजिब हो गया, साडी गर्दना कट जान, साडी जान निकलती निकल जाए, लेकिन पाक पैगंबर का फरमान साडे वास्ते हुज्जत दलील बन जानी चाहिए, ओदे ते अमल करना साडे लिए वाजिब हो जाना चाहिए है। मैं इत्थे भी कुरान की गल करना, क्योंकि अगर मैं अपनी गल करा मैनू डर है कि पाक पैगंबर का वो फरमान मेरे हक दे अंदर वाइद ना बन जाए। पाक पैगंबर फरमान ने जिस बंदे ने अपने कोलों कोई गल की फिर साडी तरफ मंसूब कर दी, वो अपना ठिकाना जहन्नम दी अग समझे। मैं अल्लाह कोलों तो हमेशा दुआ करना, अल्लाह जदों तक जिंदा रखी हक सच बयान करन दी तौफीक अता फरमाई। मैं अपने कोलों गल नहीं करता, अल्लाह दा कुरान इरशाद फरमांदा है, अतीउल्लाह व अतीउर रसूल, अल्लाह दी इताअत करो, ओदे रसूल दी इताअत करो। और लोगों अगर अल्लाह दी इताअत करोगे फायदा की मिलेगा, अगर रसूल की इताअत करोगे फायदा की मिलेगा। तुहाडी जिंदगी इस दुनिया के अंदर जदों तक जिंदा रहंदे हो फिर तुसी कुरान पढ़ोगे। पाक पैगंबर ने फरमाया कसरत नाल कुरान की तिलावत करो। जेड़ा बंदा अतीउल्लाह व अतीउर रसूल नूं मनण वाला होगा फिर कुरान की तिलावत करेगा। जदी औलाद ओदा हुक्म नहीं मनदी, जदी औलाद नाफरमानियां करदी है, जरा मेरी गल नूं तवज्जो नाल सुने, फिर जदों कुरान पढ़ेगा कुरान के अंदर हुक्म आएगा वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इशा व बिल वालिदैनि इहसाना। और लोगों दसो जरा कुरान पढ़ने वाला, जरा कुरान की तालीम पे अमल करने वाला है, फिर किस तरह तेरी नाफरमानी करेगा, फिर तेरी खिदमत करेगा, तेरा अदब करेगा, तेरा हुक्म बनेगा, तेरी हर गल पे आमीन कहेगा। अगर मां ने हुक्म दिता मां का हुक्म मनने वाला, अल्लाह की कसम अगर दुनिया के अंदर वफा तलाश करते हो, अगर तुसी ये समझते हो कि मेरा बेटा FSC कर जाए, मेरा बेटा मेडिकल के अंदर FSC करता है और उस तो बाद डॉक्टर बड़ा डॉक्टर बन के मेरी खिदमत करेगा, एक इंजीनियर बन जाए, इंजीनियर बनने के बाद जब लखा कमा के घर ले आएगा मेरी खिदमत करेगा, मैं बुरा हो जाऊंगा, मेरा सहारा बनेगा। मैं ऐसे लोग भी देखे ने अपनी जिंदगी के अंदर इन्हें अपनी गुनाहगार अखा दे नाल और अपने कन्ना दे नाल मैं ऐसे वाकये भी सुने ने। बाप बयान करता है कि बेटा मेरे जवान बेटे ने मैनू घर अंदर लै गए, मेरे को माफिया मंगिया, अब्बा जी मेरी गलतियां माफ कर दो, मैं तो अपने घर ले जाना चाहना। बहन के घरों उठाया अपने घर लै गए, घर ले जान के वक्त जेब के अंदर तकरीबन 16,000 नकदी भी पाई। फिर जब अपने घर लै गए दोपहर सिगर दोपहर का वेला यही कोई 2-2:30 का टाइम होगा, वही बेटा जो पहले माफिया मंग के लैके गया वही बेटे ने अपने बाप की चारपाई उठाई घर तो बाहर उठा के रख दी। बाप चारपाई तो हिलन वाला नहीं, बाप चारपाई तो हिल नहीं सकता, इतना बुजुर्ग है, इतना ज़ईफ है। फिर तुसी किस तरह दुनिया की रंगीनियां च खो के फिर तुसी किस तरह इस दुनिया च वफा तलाश करते हो। अल्लाह की कसम उठा के कहना, मैंने उस काबा दे रब की कसम है, अगर वफा तलाश ही करनी है, अगर तुसी तलाश करते हो वफा इस दुनिया के अंदर, फिर उठाओ कुरान, फिर उठाओ पाक पैगंबर का फरमान, तानू वफा भी मिलेगी, तानू इस दुनिया के अंदर इज्जत भी मिलेगी, तुम्हारी औलाद फरमा बरदार भी बढ़ेगी, तुम्हारी बीवी इताअत करने वाली भी बढ़ेगी, फिर तुम्हारी औरतां भी नेक होणगियां। और याद रखना वो पहला दौर और पिछला दौर कितना सुहाना, जदों घर के अंदर ये लानत साडे घरां के अंदर मौजूद नहीं, साडे घरां के अंदर टीवी नहीं, साडे घरां के अंदर केबल नहीं, साडे जेबां के अंदर बड़े बड़े मोबाइल फोन नहीं जिन्हां ते पूरी रात नेट चलता हो, जिन्हां ते तुहाडा औलाद तुहाडा बेटा ऐसी उड़ाने वाली तस्वीरां देखदा हो, जिन्हां ते तुहाडा बेटा ऐसी गंदी फिल्मां चला के देखदा हो।
اور لوگوں ذرا بتلاؤ تو صحیح وہ پہلا دور کتنا سہانا دور ہویا کرتا سی جدوں بیبیاں اپنے بچے نو اپنی چھاتی دے نال لگا کے دودھ پلاندیاں سی با وضو ہو کے اپنے بیٹے نو دودھ پلا رہی نے نال دعاواں کی کردیاں نے اللہ اللہ میرے اس پتر نو حافظ قرآن بنا دے اللہ میرے اس پتر نو عالم دین بنا دے اللہ میرے اس پتر نو ساڈے فرما بردار بنا دے اللہ میرا یہی بیٹا اللہ میرا یہی پتر ہے اللہ یہی میرا جگر دا ٹکڑا ہے اللہ اینو دتا بھی تو ہے ہائے میں قربان جایا اس لوگاں دا انہاں لوگاں دا عقیدہ بھی کتنا مضبوط ہے اللہ تے یقین بھی کتنا پختہ پھر اللہ کو کی آندے نے اللہ دین والی ذات بھی تیری اللہ پھر دعا بھی میں ایک ہی منگنی ہے اللہ نے اپنے رستے دے اندر شہادت دی موت عطا فرما اور لوگوں ذرا ایمان دے نال ذرا یقین دے نال بتاؤ جیڑی ماں اپنے بیٹے دے حق اندر ایسی دعاواں کرے جنوں دودھ پلا رہی ہے ہلے بچہ شیر کھا رہے ہلے بچے دی سمجھن والی عمر نہیں ہلے بچہ چلنا پھرنا نہیں سکیا لیکن دی ماں دعاواں کی دیندی ہے اللہ میرے بیٹے نے حافظ قرآن بنا دے اور حافظ قرآن بن گیا اللہ اللہ پھر حافظ قرآن دیا کتنی آسانہ میں قربان جاواں جڑی سے رمضان المبارک دے اندر اس بابرکت گھڑی دے اندر قرآن کریم دیا تراوی سناندے نے قرآن کریم دیا تلاوتاں کردے نے اج ایم پی آ گیا ایم این اے آ گیا اج جناب وزیر اعظم نواز شریف آ جاندا ہے شاہد خان عباسی آ جاندا ہے تسی ویکھدے ہو تاڈے منہ چ راڑا چوندیاں نے ہائے کس طرح اودے پیراں دے نیچے ریڈ کارپٹ بچھایا گیا کس طرح پروٹوکول واسطے 4 گڈیاں پولیس دیاں اگے لگیاں 4 گڈیاں پیچھے لگیاں ہائے میں قربان جاواں اگر تو ایمان والا ہوندا اگر تیرے دل اندر اللہ دا قرآن ہوئے اگر تیرے دل اندر رب دا فرمان ہوئے اگر تیرے ذہن اندر پاک پیغمبر دا فرمان آ جائے اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ اپنے بیٹے نو حافظ قرآن بناندا ہے وہ بندہ کل نو فوت ہو گیا ہزاراں من مٹی دے نیچے دفن ہو گیا یارو موت سب نو آنی ہے ہزاراں من مٹی دے نیچے دفن ہو گیا او دا نام اعمال انج کر کے بند کر دیتا گیا بندہ بڑا پریشان اللہ نیکیاں نہیں کیتیاں اللہ کی ماجرا ہوگا لیکن کی ویکھدا ہے جنت اللہ کھڑکی بھی کھل گئی سوالاں دے جواب بھی دے دیتے نیکیاں دے انبار بھی لگ گئے کل قیامت دے دن اللہ اس بندے نو اٹھائے گا اللہ اس بندے نو اٹھا کے دکھائے گا کس طرح تلاوت انبار ہی انبار لگے نے اللہ دا بندہ پوچھے گا اللہ اتنی تلاوت نہیں کیتیا اتنا قرآن نہیں پڑھیا نہ مینوں قرآن اتنا پڑھنے آندا سی اللہ دے پہاڑ کس چیز تے لگا دیتے اللہ فرمان گے او میرے بندے تو قرآن نہیں پڑھیا تو تلاوت نہیں کیتیا پر میرے بندے جڑا پیچھے پتر چھڈ کے آیا سی جنوں حافظ قرآن بڑھا کے آیا سی تیرے مرن تو بعد تیرے قبر سے جان تو بعد تیرا پتر قرآن دیا تلاوتاں کرتا رہا اور بندیا میں 70 ماواں نالوں زیادہ محبتاں کرنے والا میں تیرا اللہ تیرے نال 70 ماواں نالوں زیادہ محبتاں کرنے والا تیرا پتر قرآن پڑھتا رہا میں اللہ تیرے نام اعمال دے اندر بھی اضافہ کرتا رہا ہن ذرا اپنے ایمان نال سوچ کے دسیا جے وزیر اعظم دے پیراں تھلے ریڈ کارپٹ اپنے پترا دے پیرا تھلے وہ بچھانا چاہتے ہو یا ایک اور پاک پیغمبر دا فرمان سناوا میرے پاک پیغمبر جناب محمد مصطفیٰ احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میری محفل دے اندر میرے پاک پیغمبر دا نام آیا تے درود دیاں بارشاں نہیں ہوئی او منظور صاحب تینوں کس طرح سمجھاواں میرے پاک پیغمبر نے منبر دی ایک سیڑھی تے پیر رکھیا تے آمین کیا میرے پاک پیغمبر نے دوسرے سٹیپ تے پیر رکھیا تے آمین کیا تیسرے پوڈے تے پیر رکھیا پھر آمین کیا صحابہ جڑے عملاں نوں نوٹ کرن والے آ کے پوچھدے نے اللہ دے نبی جی ساڈے ماں پیو دی جان بھی تواڈے تے قربان ہوے اللہ دے نبی جی اے جڑا اج عمل کیتا ہے اللہ دے نبی جی اج تو پہلا کدی نہیں کیتا پاک پیغمبر فرماندے نے او میرے صحابہ میرے کول حضرت جبریل آئے سن آ کے انہوں نے بددعاواں کیتیاں 3 بددعاواں کیتیاں تے میں اپنی نبوت
نبوت والی زبان چو آمین آکے آئے او دے وچوں ایک بد دعائے بھی ہیں کہ جڑی محفل دے اندر پاک پیغمبر دا نام لیا جائے پھر اس محفل دے اندر جڑا بندہ درود نہیں پڑھتا انہوں اللہ تباہ و برباد کر دے پھر میں تے تو پاک پیغمبر دی بدعا دے مستحق نہ بنی ہے ویکھنا جب میرے پاک پیغمبر دا نام آ جائے جب میرے امام علی مقام دا نام آ جائے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور میں آقا اس مسجد کے اندر اس نکرے سپ نکل آیا بابا جی ادھر ویکھن گے قاری صاحب دیا نظرہ بھی ادھر جان گیا ویڈیو والا بھائی بھی ادھر کیمرہ پائے گا اور ویکھو نا اس مسجد کے اندر سپ نکل آیا میری گل تے یقین کر لے گا حالانکہ میں جھوٹ ہی بولنا لیکن جڑی نبوت والی زبان اندروں نکلی ہوئی آمین اللہ اکبر میں قربان جاواں میرے پیغمبر کی نبوت والی زبان چ نکلی ہوئی آمین اللہ اکبر اگر تو درود نہ پڑے گا اگر تو وعید کا مستحق بن گیا میں اللہ کی قسم اٹھا کر کے آنا تیری دنیا بھی تباہ ہو جائے گی تیری آخرت بھی تباہ ہو جائے گی تو قبر دے اندر جائے گا جتنے مرضی نیک عمل کر کے نہ جائے پر اگر میرے پاک پیغمبر کی بدعا دا مستحق بن گیا تیرے سارے اعمال تے پانی پھیر دیتا جائے گا پھر تیرے نیکیاں کسے کم نہیں آن گیا اس محفل دے اندر میرے پاک پیغمبر دا نام لیا جائے گج وج کے درود پڑھ دیا جائے میں یہ نہیں کہندا میرے نام دا نعرہ لاؤ میرے نام دا نعرہ لا کے اپنی بیداری تے ثبوت دیو میں یہ بھی نہیں آندا میں یہ بھی نہیں کہندا میرے پیراں چ روپیاں دی ڈھیری لا دیتی جائے میرا مطالبہ کی ہے میری چاہت کی ہے میری خواہش کی ہے کہ جب میرے پاک پیغمبر دا نام آئے تہاڈیاں زباناں خاموش نہیں ہونیاں چاہیے آنا میں اپنی گل اگے وداواں میرے امام علی مقام حضرت محمد مصطفیٰ احمد مجتبی بدر المنیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایک او بندہ جڑا دنیا دی تعلیم حاصل کردا ہے ایک او بندہ جڑا میڈیکل دی ڈگریاں دے پیچھے چلا گیا ایک او بندہ جڑا انجینئر دی ڈگری دے پیچھے چلا گیا کل نو آیا ڈگری بھی آ گئی لیکن نوکری نہیں ملی اج ایک او بھی بندہ ہے جڑا باپ اپنے پتر نو مسجد دے اندر بھیجدا ہے امام دے کول بھیجیا قاری صاحب دے کول بھیجدا ہے اے بچے دا نک بھی بہ رہا ہے اے دا منہ بھی دھوتا ہوا نہیں انہیں جتی بھی ٹوٹی جی پائی ہے اے جناب امام صاحب نے بچے نو بڑی شفقت دے نال مسجد دے اندر لے آندا اور لے آ کے اس ٹوٹی جی چٹائی دے اوتے بٹھا دیتا ایک طرف تیرا او بیٹا جڑا بنچا دے اوتے بیٹھا ایک طرف تیرا او بیٹا جڑا ٹوٹی چٹائی دے اوتے بیٹھا ہے لیکن قربان جاواں میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جڑا بندہ قرآن دی تعلیم حاصل کرنے واسطے اپنے گھر دے اندر نکلیا درختاں دے اوتے بیٹھے جناب پرندے دے حق اندر دعا کردے نے پانی دے اندر رہن والی مخلوقات او دے حق اندر دعا کردیاں نے انجینئر واسطے دعاواں نہیں ہو رہی بلکہ حافظ قرآن واسطے دعاواں ہو رہی نے ہلے قرآن حفظ نہیں کیتا ہلے قرآن یاد نہیں کیتا ہلے قرآن دی ایک الف بھی نہیں پڑھی لیکن گھر اندر نیت کی کیتی ہے کہ میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بنانے واسطے بھیج رہا اے بیٹا بھی دل دی خوشی دے نال بیٹا بھی دل دی خوشی دے نال مسجد دے اندر آ رہا ہے اے تیرے واسطے بھی صدقے جاریہ اے اس اولاد واسطے بھی صدقے جاریہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ حافظ قرآن بن گیا جڑا بندہ قرآن دا حافظ بن گیا جڑا بندہ قرآن دا قاری بن گیا اور اس دنیا دے اندر بھی عزت و مرتبے دے نال نوازیا جائے گا جڑا بندہ قرآن دا حافظ بن گیا کل قیامت دا دن لگا دی روشنی آفتاب نالوں بھی زیادہ ہوئے گی لوکی پوچھن گے اللہ جی اے بندہ کیڑا ہے جے تاب دی روشنی اتنی زیادہ ہے اللہ جی اے بندہ کیڑا ہے جے اتنی مہمان نوازیاں کیتیاں جا رہی نے آواز دیتی جائے گی اے او باپ جن اپنے پتر نو اپنا چار ہون دے باوجود جن اپنے پتر نو اپنے اتنا ضعیف ہون دے باوجود جن اپنے بیٹے نو مسجد دے اندر بھیجیا اور میرے کتاب قرآن کریم نے یاد کروا دیتا پھر قرآن کریم بھی اتنی خوبصورت شکل دے اندر قیامت دا دہاڑا ہوگا آ کے اللہ دے کولوں سفارشاں کرے گا اے بندہ کہے گا اللہ جی میں اس بندے نے پہلے کدی نہیں ویکھیا اللہ جی میں اس بندے نو نہیں جاندا اللہ جی میں اس بندے دے نال پہلے کدی نہیں ملیا اے بندہ کیڑا ہے جڑا میرے حق اندر سفارشاں کر رہا ہے
پھر قرآن بولے گا دنیا دے اندر میرے نال وفاوا کرتا رہے. اج قیامت تے دگاڑا میں قرآن تیری سفارش کرنے واسطے آ گیا. قرآن پڑھو گے قرآن پڑھو گے ستیا ستیا دی آواز آندی ہے. ایسے محلے چو بھی ہلکی جی آواز ادھر بھی ہلکی جی آواز. قاری صاحب نے تو ہاتھ کھڑے کر کے کہنا چاہیے کہ میں قرآن پڑھاں گا اور لوگوں بھی سناواں گا اور عوام نے اس تو بھی زیادہ اپنے ہاتھ اٹھا کر کے بھی اللہ دے نال وعدہ کرنا چاہیے. رمضان جتنا گزر گیا اج تاک رات اتوں فارغ ہونے تو بعد اس محفل کے اختتام تو بعد میں گھر نہیں جانا, میں اپنے بستر تے نہیں جانا, میں سونا نہیں, میں خواب دی نیند نہیں سونا, میں خواب مٹے مٹے خواب نہیں دیکھنے, میں اسی دی ہوا نہیں لینی, میں پکھے اگے نہیں پینا, بلکہ کی کرنا ہے میں رب دا قرآن پڑھنا ہے. اے لوگو رب دا قرآن ایسی کتاب جہاں بندہ ایک حرف پڑھے 10 نیکیوں دے نامے اعمال دے اندر. الف لام میم پاک پیغمبر فرماندے نے میں یہ نہیں کہندا ایک حرف ہے بلکہ میں یہ آنا الف ایک حرف, لام دوجا حرف, میم تیجا حرف. جہے بندے نے صدقے دل دے نال الف لام میم پڑھ لیا اس بندے دے نامے اعمال دے اندر 30 نیکیاں دا اضافہ ہو گیا. اور آج تیری گھر دے اندر تیری الماری دی اتلی شلف دے اتے جا کے ذرا چاتی پاوی ایک گرد دے نال لپٹی ہوئی کتاب نظر آئے گی. ہائے مینوں افسوس ہوندا ہے, ہائے میرا دل خون دے آنسو روندا ہے. تیرے گھر دے اندر ایک مسلمان دا گھر ہوئے پھر او دے گھر دے اندر ایک اچھی الماری دے وچ ایک گرد نال لپٹی ہوئی کتاب. جدوں کتاب کھول لے گا او دے جردان جاڑے گا پھر اس کتاب کو کھول کے دیکھی اور میں نے افسوس دے نال کہنا پیندا ہے ایک مسلمان دے گھر او گرد دے نال لپٹی ہوئی کتاب قرآن کریم دی کتاب. نعوذ باللہ من ذالک. او بندیا تیری دوسری کتاباں دی اتنی حفاظت, تیرے پیسیاں دی اتنی حفاظت, لیکن جدوں واری آئی میرے رب دے قرآن دی پھر انہوں پڑھنا گوارا نہیں, پڑھنا کی کھولنا اور جھاڑنا بھی گوارا نہیں. پھر قرآن بھی اپنی فریاد کرتا ہے آندا ہے تاکوں میں سجایا جاتا ہو, تعویذ بنایا جاتا ہو, تاکوں میں سجایا جاتا ہو, آنکھوں سے لگایا جاتا ہو. جب کون قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے تب میری ضرورت پڑتی ہے, ہاتھوں میں اٹھایا جاتا ہے. اج محلے دے اندر کسی دی لڑائی ہو جائے, اج جناب کسی دے گھر دے اندر کوئی طلاق دا مسئلہ آ جائے, ہر کسی دے گھر دے اندر دو ویر لڑ پر پج کے گل کی کردے نے آنا پھر مسیتے چلیے قرآن نو چک لئیے. پوری زندگی قرآن نہیں پڑھیا لیکن جب قسمہ لین دی واری ہوئی پھر قرآن نو ہاتھ چکنا بھی گوارا کر لیا. آنا جدو ویکھیا قرآن کریم گھر دے نال لپٹی ہوئی کتاب, تیرے گھر دے اندر چھوٹا جا بچہ انہیں آواز دیتی امی جان ابو جی وہ کتاب گھر دے نال لپٹی میں نے بڑی دنوں تو نظر آ رہی ہے, وہ اچھی شلف تے رکھی ہوئی کتاب. ابو جی وہ کیڑی کتاب ہے, وہ کیڑی چیز ہے, میں انہیں پڑھنا چاہنا, میں انہیں ویکھنا چاہنا. اتنے باپ دی آواز آئی, سچا مسلمان بنتا ہے. آ ویکھنا پورا شہر ہی مسلمانوں دا کٹا ہو گیا. انہیں اپنے بیٹے نو کیا نہ بیٹا جی اللہ دی مقدس کتاب ہے, انہوں ہاتھ نہیں لاؤنا. بیٹے دے دماغ دے اندر گل بیٹھ گئی, کل وہ وڈا ہو گیا قرآن نے چھو کر کے نہیں دیکھا. پھر اس بندے دی موت آ گئی, پھر اس بندے دی ڈیتھ ہو گئی, پھر بندہ قبر دی مٹی دے نیچے دفن ہو گیا. کل وہی پتر رہ جاندہ ہے, ہاتھ اندر ریڑی پڑی ہوئی, ریڑی تے کتاباں لدیاں نے, ڈگریاں اور حقیقت ہے. پھر جا کے قبر تے پہلا کی کہندا ہے, ابا ساری زندگی مسجد نکلیا, پوری زندگی قرآن دی تعلیم نہیں دلوائی, 10 ہن میں تینوں پڑھا دے وچوں کی پڑھ کے بخشا. اے میری وکالت دی ڈگری, اے میری فلانی ڈگری, 10 دے وچوں کیڑی شے پڑھا کہ تیرا عذاب کم ہو جائے. اللہ اکبر. جدو قرآن تے بندہ بے رخی کرے گا
پھر قرآن بھی بندے نو اس طرح ذلت دے مناظر دکھائے گا، پھر قرآن بھی بندے نو اس طرح آسمان تو اٹھا کے زمین تے گرائے گا، اور پھر بندہ دیکھتا رہ جائے گا۔ بندے دے رزق اندر بھی کمی، بندے دے ایمان اندر بھی کمی، بندے دی اولاد اندر بھی کمی، کیونکہ جدو قرآن پڑھن والا ہوئے گا، کثرت نال قرآن دی تلاوت کرے گا، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جڑا بندہ کثرت نال قرآن دی تلاوت کردا ہے اس بندے دا دل نرم ہو جاندا ہے۔ پاک پیغمبر جی جدو دل نرم ہو جائے پھر کی ہوندا ہے؟ پھر بندہ توبہ استغفار کردا ہے، جدو توبہ استغفار کیتی جائے پھر کی ہوندا ہے؟ پھر اللہ دا قرآن ہی بیان فرماندا ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ پاک پیغمبر دا قرآن بیان کردا ہے پھر جڑا بندہ اللہ کو بخشش طلب کردا ہے اللہ فرماندا ہے میں تو گناہاں نو معاف کر دینا۔ پھر اگے ہی اللہ نے اپنی صفت بیان کیتی انہو کان غفارا، اللہ سب تو زیادہ معاف کرن والا، اللہ سب تو زیادہ بخشن والا۔ پھر اللہ کی کردا ہے؟ پھر اللہ موسلا دار بارش نازل کردا ہے، پھر دی فصل اندر بڑھوتری ہوندی ہے۔ پھر اللہ کی کردا ہے؟ جڑا بندہ استغفار کرے پھر اللہ دی اولاد اندر اضافہ کردا ہے، پھر اس تو بعد اللہ دے مال اندر برکتاں پاندا ہے، پھر اس تو بعد اللہ انہوں جنت دا مستحق بنا دیندا ہے۔ ایک قرآن پڑھیا دل نرم ہویا، بندے نے توبہ کیتی، بندے دی اکھ چو پانی گریا، پاک پیغمبر دا فرمان یاد آ گیا۔ اللہ دے نبی فرمان دے نے اللہ نو او اکھا زیادہ پسند نے جڑی اکھا چو آنسو دا قطرہ گرے اور زمین تے گرن تو پہلا اللہ دے گناہ معاف کر دیندا ہے۔ جڑا آنسو دا قطرہ اللہ دے ڈر دی وجہ دے نال، اللہ دے خوف دے نال، اللہ دے ڈر دی وجہ دے نال بندے دی اکھ دے اندروں نکل آیا۔ ذرا ویکھو نا بندے نے گناہ کیتے پوری دنیا دے سامنے، بندے نے برائی کیتی پورے معاشرے دے سامنے، بندہ چوری کرتا ہے، بندہ ڈکیتی کرتا ہے، بندہ زنا کرتا ہے، فحاشی اریانی دے ہر کم کر گزرتا ہے، اپنے والدین دی نافرمانی کیتی، نمازاں نہیں پڑھیا، روزے نہیں رکھے، صدقہ و خیرات نہیں کیتا، لیکن پھر جس وقت بوڑھا ہو گیا اینو یاد آیا کہ ہائے مینوں تے موت بھی آنی ہے، میں تے موت دا ذائقہ بھی چکھنا ہے، کل نفس ذائقۃ الموت، اے مرتے بھی کلمہ صادق آنا ہے۔ پھر بندہ بوڑھا ہو گیا، اللہ کہندا ہے اے بندیا گناہ کیتا پوری دنیا دے سامنے، میں مطالبہ نہیں کرتا کہ میرے سامنے تو پوری دنیا دے سامنے اعلان کر تو دنیا دے سامنے ڈکیتیاں کیتیاں سارے دے سامنے، میں یہ نہیں کہندا سارے دے سامنے اس چیز دا اعلان کر تو دنیا دے سامنے فحاشی اریانی اور بدکاری کرتا رہا، میں اس چیز دا بھی تیرے کو مطالبہ نہیں کرتا کہ پوری دنیا دے سامنے اعلان کر۔ اللہ مطالبہ کس چیز دا کرتا ہے؟ اللہ تعالیٰ کی فرمان دے رہے اور میرے بندے بڑھاپا آ گیا، بوڑھا ہو گیا، تیری اولاد نافرمان ہو گئی، تیری کوئی گل نہیں بنتا، آ میرے در سے آ جا، نیوی پا کے بیٹھا ہے اسی طرح نیوی پائی رکھ، اپنے ہاتھ اٹھا، دلوں دل تار میرے نال ملا، میں اللہ تیری سنن والا۔ اللہ فرمان دے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں تیری شہرت تو بھی زیادہ قریب ہاں۔ پھر بندہ کہندا ہے اللہ میرے گناہاں نو معاف کر دے، میں دنیا دے اندر اپنی زندگی دے اندر پوری زندگی گناہاں اندر گزار دیتی۔ اللہ فرمان دے نے بندیا سچے دل نال آئے میرے کو توبہ کیتی ہے، جا میں تینوں معاف اللہ نہیں کیتا بلکہ تیری جنیاں بھی برائیاں، تیری برائی تے زندگی گزر گئی، میں تیری ساری برائی نیکیاں جو تبدیل کر دیتا۔ اللہ غفور الرحیم، یا اللہ سارے سارے نے گناہاں نوں معاف فرما۔ اللہ پوری زندگی گزر گئی گناہاں دے اندر، اللہ رمضان بھی گزر جا رہا ہے، اللہ پورا رمضان گزرنے والا ہے، اللہ چند دن رہ گئے، چند روزے رہ گئے، اللہ گناہاں دی معافی نہیں مانگ ہوئی، اللہ سارے سارے دے گناہاں نوں معاف کر دے۔ اللہ رمضان دا حق صحیح ادا نہیں ہویا، اللہ سانو جڑے روزے رہ گئے جڑیاں راتاں رہ گئیاں، اللہ سانو اس طرح دا بنا دے کہ اسی تینوں راضی کر لئیے۔ اور اللہ رب العزت بندے دے نال کتنی زیادہ محبت کردا ہے۔ آخری ایک دو گلاں اس بعد اپنی گفتگو ختم کراں گا۔ اللہ رب العزت بندے دے نال اتنی زیادہ محبت کردے نے، پاک پیغمبر جناب محمد مصطفیٰ
अहमद मुत्तबा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम सहाबा दे नाल बैठे हुए ने। देखिया एक औरत दीवाना वार अपने बच्चे नूं तलाश कर रही है। जेड़ा भी छोटा बच्चा मिलदा उन्हें पकड़ के सीने ना लगा लेंदी, चुमदी, प्यार कर दी। और फिर मां दी तो ममता ही ऐसी, अज जिन्हां दी मावां फौत हो गईयां, चाहे उम्र 20 साल या उम्र 80 साल, लेकिन मावां तो हले भी याद आंदियां ने। और जदों मावां याद आंदियां ने फिर अखां अंदरों पानी भी आ जांदा है, क्योंकि एक वाहिद अजीम हस्ती है जिहड़ी बेलौस अपने बच्चियां दे नाल मुहब्बत करदी है। इहनूं किसी किस्म दा कोई लालच नहीं। दोपहर गर्मी बच्चा रोंदा है, ये अपने बच्चे वास्ते कदी पानी की तलाश से इधर जाती है, कदी सज्जे कदी खब्बे। और फिर देखो हजरत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम, पानी की प्यास लगी और अम्मा हाजरा कदी सफा कदी मरवा। फिर अल्लाह ने यही मिसाल नूं जिंदा रखने वास्ते उन्होंने वेख लो सुन्नत ही बना दिता। मां की ममता ही ऐसी, जेड़ा बंदा भी मां का दिल दुखांदा है, और मां दे अगर होंठा चो एक बददुआ निकल जाए, छेती निकलती नहीं, लेकिन अगर इतना सताओगे निकल जाए, फिर दुनिया के अंदर भी तबाही। और वेखे ने कई इधरों मां नूं सतांदे ने, मां दे मुंह चो बददुआ निकलदी है कि जा अल्लाह तेनू तबाह बर्बाद करे। और कई तो ऐसे ने, और उन्होंने बारे सुनिया कि मां ने बददुआ की, अल्लाह तेनू कुत्ते नालों भी ज्यादा बदतर मौत दे। और फिर देखिया सड़क ते किस तरह एक्सीडेंट होए और पे ने, उन्होंने कोई पुछण दसण वाला नहीं। और कुछ ऐसे भी अल्लाह दे वली देखे ने कि मां दे मुंह चो दुआ निकली और बच्चा 30 दिनों के अंदर कुरान दा हाफिज बन गया। कुछ ऐसे भी वली गुजरे ने कि अखा दी बनाई नहीं, लेकिन मां दे होंठा चो दुआ निकली। दुआ की कर दी, अल्लाह मेरे बेटे नू अखा दी बनाई अता कर दे। सुबह उठ के देख दिए ते बेटा ओदी बनाई भी वापस आ गई। तो लोगों गल कर रहे सी पाक पैगंबर जनाब मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम अपने सहाबा नू आखन लगे, ए मेरे सहाबा, अगर इस औरत नू इहदा बच्चा मिल जाए, क्या अपने बेटे नू अग दे अंदर फेंक देगी? पाक पैगंबर ने सहाबा को सवाल किया। मैं इस महफिल के अंदर तुसा हजरात को सवाल करना कि अगर साडा बेटा इस दुनिया के अंदर अग दे कोयले होण, क्या असी उन्होंने अपने बेटे नू अग दे कोयले ते खड़ा कर देंगे? ईमान नाल दसना, आवाज नहीं आई, नहीं खड़ा करांगे। और यारो कोयले ते खड़ा करना तो दूर की गल, कोयले के करीब भी नहीं जान देंगे, किते तपिश ना लग जाए। और फिर कोयले तो रह गए एक साइड ते गर्मी धुप, और ओदा धुप का जिस तरह साया बनया करता है, असी तो बच्चे नूं ओदे करीब भी नहीं जान देईदा। पक्खा बंद होता है, मां हाथ वाली पक्खी फड़ के झलना शुरू कर देंदी है। पाक पैगंबर ने सवाल किया, सहाबा क्या औरत अपने बच्चे नूं अग अंदर फेंक देगी? सहाबा कहंदे ने, जिहड़ी औरत इतनी दीवाने वार अपने बच्चे की मुहब्बत के अंदर फिर रही है, अल्लाह दे नबी जी किस तरह अपने बच्चे नूं फेंकेगी? पाक पैगंबर फरमांदे ने, ए मां दी ममता नालों 70 गुना ज्यादा अल्लाह अपने बंदे नाल मुहब्बत करता है। और फिर अगर बंदा अल्लाह का ही जिक्र करता रहे, अल्लाह को लिए दुआवा मंगता रहे, अल्लाह को लिए तौबा इस्तगफार करता रहे, फिर किस तरह अल्लाह अपने बंदे दे नाल मुहब्बत नहीं करेगा? फिर बंदा कहता मेरे रिज़्क दे अंदर तंगी, फिर रब दा कुरान पढ़ेगा, अल्लाह दे कुरान दे नाल बरकतां इतनियां। अल्लाह दा कुरान जिस तरह हजरत सलफी साहब बयान कर रहे सी, जेड़ा बंदा गुनाह करता है और गुनाह कसरत दे नाल करता है, उस बंदे नूं रिज़्क दे अंदर महरूमी आ जाती है। वमन युरिद अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नका, जेड़ा साडे जिक्र तो एराज करता है, यानी कुरान तो मुंह मोड़ता है, अल्लाह फरमांदा सी ओदे रिज़्क दे अंदर तंगी वाक़या कर देने आ। और लोगों जेड़ा बंदा रिज़्क तो मुंह मोड़ता है ओदे वास्ते वईद है, तो जेड़ा बंदा कुरान दी तिलावत ही करता रहे, फिर जरा बतलाओ ओदे रिज़्क अंदर तंगी किस तरह आएगी? एक कुरान पढ़ने वाला मौलवी
اور ایک بزنس کرنے والا بندہ، اور میں حقیقت گل کر رہا، ایک عالم دین دی گل میرے استاد محترم نے آخدے نے میری 10-12 ہزار تنخواہ ہے اور میرا پورا مہینہ سکون دے نال گزردا ہے، ایتھے تک کچھ ساتھی میرے کو پیسے ادھار بھی منگتے ہیں، میں انہوں ادھار بھی دینا، اور جڑے ادھار منگتے ہیں انہوں دی 30 تو 40 ہزار تو زیادہ تنخواہ ہے۔ کی یہ قرآن دی برکت ہے، کی یہ توبہ استغفار دی فضیلت ہے۔ پھر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کثرت نال توبہ کرنے والے، آج اگر کسی محفل دے اندر تذکرہ کریے، آؤ نا یار گناہاں دی معافی منگ لئیے، ساڈے زباناں دے اندر جملے کی لکھ دینے نعوذ باللہ من ذالک، اور یار ساڈیاں تے پڑھیاں پڑھائیاں نمازاں پڑھو تسی، اسی تے دلوں اللہ نال جوڑیاں نے، اسی نمازاں نہ بھی پڑھیاں، اسی بخشے بخشائے، اسی جڑے عمل کرنے ہیں، اج جوانی ہے، اج دا جہان ویکھ لئیے، کل جدوں بڈھے ہو جاؤ گے پھر اللہ کو توبہ کر لیں گے۔ اور ساتھیا اگر کل تمہیں وقت ہی نہ ملے، اگر تو اس محفل دی اندر اٹھ کے باہر جا ہی نہ سکے، فرض کر اگر تو زنا دی حالت دے اندر، ڈکیتی دی حالت دے اندر، اور اسی دوران تینوں موت آ جائے، اسی دوران فرشتہ موت آ جائے اور تیری روح قبض ہو جائے، تینوں ایک سیکنڈ ایک لمحہ بھی نہ ملے اللہ کو توبہ کرن دا، پھر تیرا ٹھکانہ بھی جہنم ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اگر تو جوانی دے اندر اللہ دے کوئی سچے دل نال توبہ کر لے، اور یاد رکھنا جڑی بڑھاپے چ عبادت کیتی جائے اس عبادت دا بھی مل ضرور پیندا ہے، لیکن جڑی عبادت جوانی دے اندر کیتی جائے اللہ نو سب تو زیادہ محبوب بھی وہی لگدی ہے۔ میری دادی جان رحمہ اللہ تعالی فرماندیاں سی، ہاتھ اندر تسبیح پکڑنی، تسبیح کرنی، نمازاں پڑھنیاں، میں انہاں دے کول بیٹھنا، میں آکھنا دادی جان تسی اتنے لمبے سجدے بھی کر دیو، تسبیح بھی کر دیو۔ انہوں نے مجھے کوئی جملہ کہنا، ادھر بڑے شوق نال سننا، اتنی سمجھ نہیں کہ نکیا ہوا ڈنگر چارے، پنڈ میں رہنے والے سمجھ آ دے گا، نکیا ہوا ڈنگر چارے، وڈیا ہل چلائے، بڑھیا ہوا تسبیح کیتی، رب دے لامے لائے، پھر ایک لامہ لاؤ والی گل رہ جاندی ہے، اور کوئی گل نہیں۔ اگر کہو نا کہ میرے سجدے اور یہ اندر چاہت ہوئے، یہ اندر جناب خلوص ہوئے، پھر خلوص والی گل نہیں، پھر بڈھے ویرے جدو بندے زنا کرن دی طاقت مک گئی، جدو بدماشی کرن دی طاقت چلی گئی، جدو ڈکیتی کرن دی طاقت چلی گئی، پتہ ہے ہن بڈھا وا، ہن اگر کسے سامنے تنگڑن دی کوشش کیتی، وہ جوان ہے ایک تھپڑ لاتا میری تے ایتھے ہی موت آ جانی ہے، پھر بندہ مسجد دا بوا ملدا ہے، پھر جا کے مسجد دی صف تے بیٹھ گیا، اور پھر کئی تے اللہ معاف کرے، میں دعا کرنا انہوں نے واسطے کہ اللہ ہدایت دے، پھر بچے جدو چھوٹے مسجد کے اندر آندے نے انہوں نے اوتھے بھی نہیں ٹکن دیندے، پھر اوتھے بھی نہ دی وہی گل چلدی ہے۔ اللہ رب العزت پھر جس طرح جوانی دے اندر ایک بندہ ایک بچہ شروع تو قرآن دی تلاوت کرنے والا، اللہ دی عبادت کرنے والا، مسجد میں دل لگان والا مسجد دے اندر آندا ہے، پھر جوانی دے اندر بھی اللہ دی عبادت کردا ہے، قرآن دی تلاوت کردا ہے، لمبے لمبے قیام۔ دیکھنا میرے صحابہ دی طرف حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 22 لاکھ مربع میل دا مالک ہے، اے حضرت عمر جدو بستر تلیٹ دا اور بستر تلیٹ دا نیند نہیں آندی، دن دے وقت پوری دن دے وقت لوگاں دے فیصلے کرنے، رات دے وقت اللہ دے اگے کھڑے ہو کے اپنی گریہ ارزاری کرنی، اللہ دے اگے کھڑا ہو کے اپنے گناہاں دی معافی منگنی۔ کسی نے پوچھیا حضرت عمر دسو نا پہلے تو اتنے جری، اتنے بہادر، اتنے پہلوان، اتنے صحت مند، اتنے طاقتور، لیکن ہن صحت نو کی ہویا؟ کہندے نے اگر دن دے وقت سونا تو میری رایا خراب ہوندی ہے، اور اگر رات دے وقت سونا میرا اپنا نفس خراب ہوندا ہے، لیکن میں قربان جاواں، میں ان صحابہ دی عبادت تے قربان جاواں، پوری رات صحابہ اللہ نو منار دی اندر گزار دیندے۔ امام شافعی رحمہ اللہ تعالی عنہ علم دے نال اتنی محبت، پاک پیغمبر دے فرمان نال اتنی محبت، جناب رات دے وقت انہاں دے شاگرداں نے اس لونڈی لیا کے تیار کر کے اوپر بالا خانے دے اندر انہوں بٹھا دیتا۔ امام شافعی رحمہ اللہ تعالی پوری رات اللہ دے پاک پیغمبر دا فرمان پڑھتے رہے، پاک پیغمبر دے فرمان تے ریسرچ کرتے رہے، پوری رات گزر گئی۔ صبح دے وقت شاگرداں نے آکھیا استاد جی اسی تہاڈے واسطے لونڈی دا بندوبست کیتا سی۔ آکھن لگے مینوں جتنی چاقت جتنا مزہ پاک پیغمبر دے فرمان پڑھن چ آندا ہے
اتنا مزہ میں دنیا دی کسی چیز سے نہیں آتا. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر جو فرمان دے اتنے بڑے حافظ گزرے نے. پھر دیکھو نا ایک جگہ تے حضرت معاذ نے حضرت معاوض نے اور جناب کس طرح جری پہلوان انہوں دی عمر اتنی زیادہ نہیں لیکن اس وقت دے بہت بڑے پہلوان ابو جہل نو قتل کرنے والے انہوں دی ترغیب انہوں دی تعلیم انہوں دی جناب تربیت کس منہج تے ہوئی. انہوں دی منہج اور منہج قرآن کریم دا منہج ہے اور تعلیم قرآن کریم دے منہج تے ہوئی. پھر دیکھو نا ابو جہل دی گردن اتار دینے. پھر جب عبد الرحمن بن عوف نے پوچھا اے میرے بھتیجے ابو جہل دے بارے کیوں پوچھ رہے ہیں؟ آقدہ کیے اور چھوٹا جا بچہ کی آقدہ اے دشمن میرے پاک پیغمبر نو گالیاں دے اندائے. اس بچے نو کس نے بتایا؟ وہ دی والدہ نے وہ دی تربیت کی تھی وہ دے گھر والے نے تربیت کی تھی. آج اگر بچے دی تربیت قرآن دے منہج تے ہوئے اگر آج بچے دی تربیت قرآن دے منہج تے ہوئے قرآن دی تعلیمات تے بچے دی تربیت ہو جائے پھر ایک ہی بچہ جوان ہوئے گا. پھر تینوں بازارہ دے اندر جا کے اپنے بیٹے نو سنوکر کلبہ چو نکالن دی ضرورت نہیں. پھر رات دے وقت اٹھ کے اپنے بیٹے دی عزت دا پارا دین دی ضرورت نہیں. پھر جنہ دے گھرہ دی اندر بیٹیاں نے انہوں نے اپنے بیٹیاں دی فکر کرن دی ضرورت نہیں. کس طرح پھر جدو دین دی اتے دین دی تعلیم تے اس بچے دی تربیت ہو گئی کل بڑا ہو کے اے امام تے بن سکتا ہے کل بڑا ہو کے قرآن دا حافظ تے بن سکتا ہے کل بڑا ہو کے پاک پیغمبر دے فرمان دا حافظ تے بن سکتا ہے کل نو عالم دین تے بن سکتا ہے کل نو عزت دا محافظ تے بن سکتا ہے کل نو لوگاں دی جان دا محافظ تے بن سکتا ہے کل نو قرآن دے واسطے اپنی جان قربان دین والا تے بن سکتا ہے کل نو پاک پیغمبر دے فرمان دی خاطر گردن نو قربان کرنے والا تے بن سکتا ہے کل نو اپنی بیوی نو احکام قرآن بتان والا تے بن سکتا ہے کل نو اپنے گھرہ دے اندر قرآن دی تعلیم نو رائج کرنے والا تے بن سکتا ہے. اگر کل نو ایک ہی لڑکا بڑا ہو کے اے وزیر اعظم بن جائے پھر اس ملک پاکستان دے اندر تبدیلی تو آ سکتی ہے. پھر اگر یہی بچہ کل نو بڑا ہو کے اس ملک دی بات ڈور سنبھالتا ہے پھر تیرے اس ملک دے اندر تیرے اس غربت نو تے ختم کر سکتا ہے. لیکن میں ایک گل نو دعوے دے نال اور کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اگر یہ بچہ نہیں بن سکتا تو اے ڈکیت نہیں بن سکتا. اگر یہ بچہ نہیں بنے گا تو اے چور نہیں بنے گا. جدی تعلیم جدی تربیت قرآن دے منہج تے ہو گئی پھر اگر یہ بچہ اگر نہ بھی بڑھیا تو اے جناب کوئی بڑا ہو کے لٹیرا جاندہ لٹیرا اور عزتہ دا لٹیرا نہیں بنے گا. آج نعرہ لگتا ہے کہ تبدیلی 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 اس ملک میں تبدیلی لے کے آنی ہے اور تبدیلی لے آنے والے جو پہلے بھی گزرے پہلے بھی وہی لوگ اس جماعت کے اندر بھی وہی لوگ. پھر دیکھو تبدیلی کس طرح آ رہی ہے کس طرح تہاڈی بیٹیاں نو کس طرح اس ملک کے پاکستان دی عورتاں نو حقوق نسواں دے نام تے سٹیجاں تے نچایا جا رہا ہے. اگر تیرا بیٹا قرآن دے منہج تے تربیت پا گیا پھر تیری بیٹی پردہ کیتے بغیر گھر اندر باہر نہیں آئے گی. پھر تیرے گھر دے اندر ٹی وی نیٹ ورک کیبل نہیں چلے گی. پھر تیرے گھر دے اندر موبائل دے انٹرنیٹ نہیں چلے گا. پھر تیری بیٹی کسی دوسرے دے نال یاریاں لگان دی تینوں نظر نہیں آئے گی. پھر کل نو تیرا سر سرپنچ دے اگے اور اس پنچایت دے اگے شرم دے نال نہیں جھکے گا. پھر پوری پنچایت دے وچ بیٹھ کے تو اپنی بیٹے دی خاطر معافی منگتا نظر نہیں آئے گا. کیوں کس طرح یہ تبدیلی آ سکتی ہے؟ تبدیلی صرف ایک طریقے دے نال ہی آئے گی اور وہ طریقہ کیڑا ہے؟ اطیع اللہ و اطیع الرسول. اگر قرآن ایک خط ہوئے دوسرے خط پاک پیغمبر کا فرمان ہوئے تیرے بیٹے دی تربیت ہو جائے پھر کل نو ایک ہی بیٹا تیرے واسطے فقر دا باعث تے بنے گا. کل نو ایک ہی بیٹا قبر واسطے صدقہ جاریہ تے بنے گا. کل نو ایک ہی بیٹا قیامت دے دن واسطے تیرے لئی عرش دا سایہ تے ضرور مہیا کروا سکتا ہے. اگر نہیں بنے گا تو تیرا بیٹا قرآن دا اور دین دا لٹیرا نہیں بنے گا. اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سن قرآن کریم دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم.
یا اللہ اسی گناہگار ہیں خطاکار ہیں یا اللہ ساڈے گناہاں نوں معاف فرما یا اللہ صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما یا اللہ جڑے گناہ جان بوجھ کے کیتے انجانے چ ہو گئے یا اللہ تمام گناہاں نوں معاف فرما یا اللہ اسی گناہگار ہیں خطاکار ہیں یا اللہ مننے یا اللہ اقرار کرنے یا اللہ ساڈے گناہاں نوں معاف فرما یا اللہ اسی اننے گناہگار ہیں اننے خطاکار ہیں یا اللہ پر تیری رحمتاں دے سامنے ساڈے گناہ کچھ نہیں اللہ سونے ساڈے گناہاں نوں معاف فرما یا اللہ سانوں قرآن دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما یا اللہ پاک پیغمبر دے فرمان دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما یا اللہ پاک پیغمبر دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما یا اللہ سانو عزت دا محافظ بنا یا اللہ عزت دا محافظ بنا دے یا اللہ عزت دا محافظ بنا دے یا اللہ ساڈے کو دین دی نصرت دا کام لا لے یا اللہ سانو دین دا نوکر بنا لے یا اللہ سانو دین دا خادم بنا لے یا اللہ سانو اپنی نوکری لئی قبول کر لے یا اللہ جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبراں نوں ریاضت من ریاض الجنہ بنا دے یا اللہ قاری کرام صاحب دی والدہ دی قبر نوں ریاضت من ریاض الجنہ بنا دے یا اللہ میرے استاد محترم نے یا اللہ انہاں دی والدہ دے گناہاں نوں معاف فرما یا اللہ انہاں دی والدہ دے گناہاں نوں معاف فرما یا اللہ ساڈے بزرگ جتنے بھی فوت ہو گئے یا اللہ جتنے بھی بیٹھے ہیں یا اللہ جنہاں دے بھی یا اللہ فوت ہو گئے بزرگ یا اللہ انہاں دی قبراں نوں جنت دا باغیچہ بنا دے انہاں دے گناہاں نوں معاف فرما اللہ رحمت دیاں راتاں نے اللہ رحمت دا مہینہ ہے اللہ رحمت دیاں بارشاں نازل فرما اللہ رحمت دیاں بارشاں نازل فرما اللہ رحمت دیاں ہواواں چلا دے اللہ سونے مکہ مدینہ دی زیارت نصیب فرما اللہ اپنے گھر دی حاضری نصیب فرما اللہ اپنے گھر دی حاضری نصیب فرما اللہ جڑے بیمار نے شفاواں عطا فرما اللہ جو بیمار نے اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا فرما اللہ جڑے روزے یا اللہ رکھے نے حق ادا نہیں ہویا اللہ انہاں نوں بھی معاف فرما دے اللہ جڑے روزے رکھے نے لیکن صحیح طور تے حق ادا نہیں ہویا اللہ کمیاں کوتاہیاں معاف فرما اللہ جڑے دن رہ گئے نے جڑیاں راتاں رہ گئیاں نے اللہ عبادت کرن دی توفیق عطا فرما اللہ سونے جدوں تک زندہ رکھی اپنے در تے زندہ رکھی اللہ غیر تے در تے جان دی توفیق نہ عطا فرمائی اللہ سونے جدوں تک زندہ رکھی اللہ غالت ایمان تے زندہ رکھی اللہ موت آئے تے کلمہ نصیب فرما دئی اللہ موت آئے تے کلمہ نصیب فرما دئی اللہ برائیاں تو دوریاں عطا فرما اللہ نیکیاں تے قریب عطا فرما اللہ نیکیاں دا قرب عطا فرما اللہ نیکیاں دے کول کر دے اللہ برائیاں تو دوریاں عطا فرما اللہ جنہاں دے والدین زندہ نے اللہ انہاں دی عمرہ دی اندر برکت عطا فرما اللہ اس مسجد نو اللہ تا قیامت آباد فرما اللہ اس مسجد دی رونق نو دوبالا فرما اللہ اس مسجد دی رونق دی اندر ترقیاں فرما دے اللہ اس مسجد نو دین دا اللہ قرآن دا اللہ توحید دا مرکز بنا دے اللہ انہوں چلان والے دی عمرہ چے برکت عطا فرما اللہ انہوں دے مال چے برکت عطا فرما اللہ انہوں دی اولادہ چے برکت عطا فرما یا اللہ ساڑھے دلوں دے اندر کینہ تے بغض دور فرما اللہ کینہ تے بغض دور فرما اللہ کینہ تے بغض دور فرما دے اللہ ساڑھے سینیاں نو صاف کر دے اللہ ساڑھے سینیاں دے اندر اپنا ڈر عطا فرما اللہ اپنا ڈر عطا فرما یا اللہ کل موت دیا سختیاں نو دور فرما دے اللہ قبر دے اندر کوئی چانن نہیں اللہ ساڑھی قبرانو یا اللہ روشن فرما دے اللہ ساڑھی روز قبرانو روشن فرما دے اللہ کل روز قیامت پاک پیغمبر دی شفاعت عطا فرما دے اللہ پاک پیغمبر دے خط
جامع کوثر عطا فرما دے اللہ حوض کوثر تو جام پین دی توفیق عطا فرما دے اللہ جنتا چو جنت الفردوس دا سوال کرنے اللہ جنت الفردوس عطا فرما دے اللہ جنت الفردوس عطا فرما دے یا اللہ موت دمی تو یا اللہ شہادت دی موت عطا فرمائی یا اللہ شہادت دی موت عطا فرما یا اللہ گناہاں نو معاف فرما اللہ جو گناہ یا اللہ جو گناہ کر لے یا اللہ انہاں تے پردہ عطا فرما یا اللہ انہاں دی پردہ پوشی فرما دے یا اللہ تیرے تو بڑا کوئی پردہ پانے والا کوئی نہیں اللہ ساڑے گناہاں تے پردہ پوشی فرما اللہ تیرے تو بڑا کوئی معاف کرنے والا کوئی نہیں یا اللہ گناہاں نو معاف فرما ربنا تقبل منا دعانا وصلاتنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي